کدی پوچھے ہی اپنی بیوی نو؟ تو تے آپ اپنی بیوی نال بہ کے ٹی وی ویکھ لینا، ہیچے چو اگے کنجر جفیاں پا رہے ہوندے، تو ہسی جا رہا ہونا مت۔ تو آپ اپنیاں بیٹیاں سامنے بٹھا کے ایمان نہ دس، جدو کوئی لڑکا لڑکی ٹی وی دے تے جنابی والا غلط حالت دے اندر ہوندے نے، اس ویلے تیری بیٹی دے جناب جی دل دی کیفیت کی ہوئے گی؟ وہ دے جذبات مجروح ہون گے کہ نہیں؟ جڑی تیری غیرت خاک ہوگی ہے، تو ٹی وی لاؤنج بہ کے آنا، یہ ہمارا ٹی وی لاؤنج، ہاتھ چاہ دا کپ پھڑے ہوندا ہے، نالے چاہ پی دے ہچچ کری ہوندا ٹی وی لاؤنج، اوتھے ماں بیٹھی، اوتھے بہن، اوتھے پنویا، اوتھے سالا، اوتھے سالیاں، اوتھے بھرا، اوتھے جوان بہناں، کیوں بھی کٹھے بیٹھ کے ٹی وی ویکھدے نے کہ نہیں؟ او بولو تے صحیح۔ تے پھر جدو دسو تے ہندو اداکار لڑکی لڑکے ناب جی گتھم گتھا ہوندے نے، میں بہتے لفظ نہیں کھولدا، پر ایمان نہ دسو تانوں مینوں کھول کے دسنے پیندے نے، کیونکہ ساڈے مسلمان حاجی نے شریف نے نہ کچھ ویکھے ہی نہیں کدی۔ ہائے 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 تیرے بچے جیون حال تے سیدھی جی ہے نا۔ اور بھائیو ایک گل سوچن والی ہے، اے علماء دسن گے نہیں تے تینوں پتہ کیویں لگے گا، تیری غیرت نجوڑی کیویں جائے گی۔ ایک بندہ غلطی کر رہا ہوئے، او دی جناب جی دماغ نو کوئی جناب جی ہلاوے نا، انہوں غلطی دا پتہ نہیں لگے گا۔ نبی شویب دیاں تیاں دیاں بابا ایک نوجوان ملے آئے، نبی اور فکر چ پہ گیا۔ نوجوان فرمایا ایک نوجوان ملے آئے، اکھاں نیویاں رکھدا سی تے گلاں ساڈے نال کردا، ادھر میرے ال پلیز آئی ایم ویری سوری، پلیز عرض کرنا چاہ رہے ہیں ذرا جملہ بڑا قیمتی، ایمان تازہ ہوئے، اللہ راضی ہوئے۔ عرض کردہ میں ذرا جملہ بڑا قیمتی سی، ایمان تازہ ہوئے، اللہ خیر ہوئے۔ عزیزاں نے من میری مام الانبیاء دا کلمہ پڑھوا لے ہو تے آن میرے وال کرے آجے، اے بی بی پاک کی کہندیاں پئیاں نے، ابا جی ایک نوجوان ملے آئے، اکھاں ساڈے وال نہیں کیتیاں، اکھاں نیویاں رکھیاں نے۔ ہن کنے نوجوان نے جڑے پارکاں کو پھول لے کے ایکسکیوز می ہیپی ویلنٹائن ڈے، وہ چنگی وے چھتر لا کے ایک رکھے بوتھے بے بشرما، تیرا نبی تے حاتم تائی دی بیٹی دا سر کجدا ہے، تو مینوں اس دن بھی گندی دعوت دے رہے ہیں؟ ہے کوئی؟ اللہ دیکھ لو معاملے کدھر جا رہے نے۔ بی بی پاک سامنے کہندی ابا جی گلاں ساڈے نال کردا سی، اکھاں نیویاں رکھدا سی، تے ساڈیاں تے تھیاں پینا بازار چوں لنگن نا، تہاڈا نام کی سی؟ بیت الرحمان۔ ساڈیاں تھیاں پینا بازار چوں لنگن نا، تے کئی دکاندار آندے ادھر آ تینوں چیز وکھاواں، وہ آندا کی ادھر کیوں کردے نے کہ نہیں؟ وہ بولو تے صحیح، اے ساڈے مسلمان نہیں؟ مسلمان تے ہو سی جنہاں دے بارے حاتم تائی دی بیٹی کہہ گئی ہے، اینا حیا میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جنہ محمد دے یاراں چ ویکھیا وے۔ عرض کردہ پہ عزیزاں نے من، اے بی بی پاک کی کہتیاں پہ ابا جی وہ نوجوان سی تے نبی کہندا اچھا تیو ایک میرے کو روے ایک کو دے کل جائے۔ نبی نے فرمایا کہ انہیں نبی جی اگے طاقت ویکھی ہے کہ 20 بندیاں جنہ بوکا کوئی نبی کر سکدا ہے، تے کہندے نے ابا جی انہیں پانی پیا تے ساڈے کول مزدوری بھی نہیں منگی۔ فرمایا میری وہ بیٹی ایک میرے کو روے ایک کو دے کل جائے، نبی او دا حیا ویکھنا چاہندا ہے، فرمایا او دے کول جاؤ۔ ابا جی کہنا کی ہے؟ ہائے ہائے کہندی ہے ماں شکرے جائے بچیا تیان میرے وال۔ عرض کردہ پہ عزیزاں نے من ذرا تیان میرے امام الانبیاء نہ پیار کرن والے ہو، اے بچیاں بھی انشاءاللہ میری تقریر پک جانی ہے، تیان میرے وال ذرا جملہ بڑا قیمتی پیش کرنا چاہ رہا ہوں۔ اے بی بی پاک جا رہیاں نے کہندی ابا جی جا کے کہنا کی ہے؟ فرمایا انا بی یدہو کا لیجزیا کا اجر ما سقیت لنا، جا کے کہنا جڑا ساڈیاں بکریاں نو پانی پیا ہے میرا بابا مزدوری دینا چاہندا ہے۔ عزیزاں نے من ہن قرآن کی کہندا پیا ہے، انہیں دوری بکل ماری تے تر پئی، جدو توری تے کڈے حیا نہ توری، ایدا چلنا اللہ نے قرآن بنا دیتا ہے۔ فجاءتہم احداہما تمشی علی استحیاء الحیاء من الایمان۔ اللہ پاک دے قرآن نہ پیار کرنے والو، بی بی چل دی جا رہی ہے، اللہ پاک قرآن بنائی جا رہے، ایڈے ادب شرم نال ٹور دی پہ ویکھن ملک الہی
जंगल दे विच तुरदियां वेख के आखन है नेकां दी जाई। अब दस तारा उस लड़की दियां तू की सिफतां करना, अदब शर्म हयावां वाला विरसा नबियां दे गर्दा। पता चलिया जिन्हां दे घर च शर्म हया है उन्हां दे घरां च नबियां दा विरसा है। जिन्हां दे घरां च बेटियां दे गलमे खुले, बेटियां दे जनाब आला कमरां खुलियां, बेटियां दे जनाब जी कुंदे उच्चे, बेटियां दे लिबास गंदे, बेटियां दे चेहरे ते पर्दा कोई नहीं, उन्हां दे घरां च नबियां दा विरसा मौजूद नहीं। हया ते बड़ियां किस्मतां वालियां लोकां दे घरां च हुंदा है। अल हयाउ मिनल ईमान। हुण तुसीं वेख लो, जे पार्कां च वेखो बेहयाई, जे तुसीं किसे सेंटर ते चले जो बेहयाई, जे किसी तजारत वाले सेंटर ते चले जो बेहयाई, जिथे जाओगे अल्लाह माफ करे मेरे वीरा यूरोपी मुल्क भी जनाब जी पिछे रह गए। आ लाहौर दे फोर्ट्रेस स्टेडियम च जाके देखो बगैर त्यां लिख के ला दिता वे इत्थे फैमिली दाखल हो सकती है। बेहयाई दा लाइसेंस मुंडियां नूं देता है कि एक लड़की कॉलेज च जिहड़ी मर्जी लैके आओ ते जिन्ना मर्जी फिरो, फैमिली तो बिना को अंदर ना जाए। लड़के जनाब जी मिन्नत पहलों ही कर लेंदे ने, यार मेरी भी नाल टिकट रख ले। वो आंदा ये कौन है? ये मेरी फुफी का पुत्र है। ये कौन है? कभी करते ने कि नहीं? मैंने एक बंदा आंदा तेनू किवें पता? मैं यतीमखाने जम्मिया, मैं इस मुआशरे दे विच रहना है। असी लाहौर दे बासियां अर्ज करदा पिया वीरां, जिन्ना बगैरती लाहौर च फैली पई है हो सकदा पाकिस्तान दे किसे शहर च ना होवे। जाके वेख सड़कां बाजार भरे पैने, पार्कां भरियां पईयां ने, वीरा कोई पुछन दसन वाला नहीं। हत्ता के जनाब आला मेरे वीरा जनाब जी कट्ठे लड़कियां बैठ के कोई उत्थे बह के बर्गर खा रहा है, कोई उत्थे बह के जूस पी रहा है, कोई उत्थे बह के कुछ करदा पिया वे, तेनू पता ही नहीं। अर्ज करदा पिया वे तेरा नबी ते ओ होवे अपनी बीवी नू घर छड्डन जावे ते सियाबी नूं आवाज मार के कहंदा है कि तेरी मां नूं घर छड्डन जा रहा है, तू पार्कां च बैठा होना, तेनू अल्लाह दा खौफ ही नहीं हुंदा कि वेखण वाला की आखेगा। हे बीबी पहुंची जाके पता की कहंदे, छेड़ू छाड़ू सब जंगल दे शाम घरां नूं दाने, मैनू भी तो मेरे अरबा लावी किते ठिकाने। इतने दे विच शुएब नबी दी बेटी अर्ज सुनाई, छेती आवी वे वीर मेरा बाबा तेनू बलाई। मेरा बाबा आवाज़ा मारदा ही कहंदा भैन जाना किस काम है? हरमा जेड़ा साड़ियां बकरियां नूं कल पानी पिलाया ही मेरा बाबा तेनू मजदूरी देना चाहता है, पर मूसा अजर ना लेना चाहे। तू तो गड्डी च किसी दी धी भैन नूं सीट देवे ते नाल ही कहना नंबर भी दे दो। हाँ तू तो किसी दी धी भैन नूं बाजार चो लिफ्ट दे कोई कार तारन जावे ना ते तू नंबर मंग लेना है, हत्ता के पर्ची लिख के सुट देंदे ने अगे लै मैं बगैरता ही तू भी लिख दे उत्ते। भाई गुस्सा ना करे जे क्यों भी इंज हुंदा पिया कि नहीं हुंदा? सुन ला नहीं मेरी ये भैने, तुम ही ध्यान ना सुन लाओ मेरे वीरा, तुम ही सुन लाओ मूसा नबी की कहंदे पैने। मूसा अजर ना लेना चाहे पर भुख ने बहुत सताया। बाबा सुना दिया शेर है तेरे बच्चों, मेरा बेली बाबा की ना तेरा? अल्लाह दिता। मैं कदों कहना पीरां दिता है, ये अल्लाह ही दिता है। ये बाबा सानू किने दिता है? ओए हाथ खड़े करके दसो किने दिता है? ये बाबा मैं जेड़े जलसे जावा मगर जांदा है, अल्लाह उम्र च बरकत पैदा फरमाए, अल्लाह मेरे बाबे नू हूरा नसीब फरमाए। लैनियां ही लैनियां है। हाय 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 बाबा दा मैं जन्नत दियां हूरां दा हक मैं मसीत दी सफाई करदा मैं माशाअल्लाह। अल्लाह पाक बाबे दी उम्र च बरकत फरमाए। बैठ जाओ पुत्रो, हूरा उन्हां नूं मिलनियां ने जेड़े आ दुनिया वारियां हूरां तो बच के जाणगे। ये नहीं भी इन्हां हूरां नूं आखो एक्सक्यूज मी ते फिर अल्लाह पाक ने कहना इधर आ, फरिश्तियां नूं ला एक फैंटी जरा इन्हां नूं या अल्लाह साडा गुनाह की है? फरमाया जरा गुजरां वाले गंद मार के आया इधर आ नजर आ।
تینوں پتہ ہی نہیں مسلم دی حدیث ہی علماء بیٹھے نہیں تے کئی طالب علم بیٹھے ایک بندے نے 60 سال اللہ دی عبادت کی تھی ایک دن ایک پیڑی عورت نال زنا کیتا پھر چھپڑ چ نہاون لگ پیا ندی تالاب چ غسل کردا پیا کسے فقیر نے سوال کیتا اللہ دے نام تے روٹی دا سوال انہیں کہا دو میریاں روٹیاں پئیاں کھا لاؤ جدو غسل کردا پیا سی اللہ پاک نے فرمایا فرشتے دی روح قبض کر لو جنتی کفن لے جاؤ یا اللہ ہونی نے زنا کیتا ہے تیرے نبی نے فرمایا جدو بندہ زنا کردا ہے او دے چوں ایمان کڈ لیا جاندا وے او بے ایمان ہوندا وے فرمایا یا اللہ انہیں زنا کیتا ہے فرمایا میں 60 سال دی عبادت اے دی چولہے پاتی خاک ملا دیتی ہے نال انہوں کہہ دیا جے کہ تو بندہ ہو کے گناہ گار ہو کے ایک فقیر تے رحم کھادا ہے میں رحمان ہو کے تیرے تے رحم کیوں نہ کھاواں ہن جے تینوں جنت دینی تے نہ دو روٹیاں دی وجہ تو جنت دینی کدی ایمان کیتا سوچیا میرے ویراں لمحہ فکری آؤں جیڑا بندہ 60 سال عبادت کرے ایک زنا کرے تے 60 سال دی عبادت ضائع ہے تے جدا کامی ہر مہینے اے آؤں جدا کامی ہر ہفتے آؤں ادھر جمعرات پیسے ملے گزران لے ہوں اوتے کسے کنجری دا منہ ویکھے آؤں اوتے کسے خسرے دا منہ ویکھے آؤں اوتے کسے کھچ دا منہ ویکھے آؤں اوتے کسے گندے دا منہ ویکھے آؤں کنوں جی گلاں سیدھیاں تے کھریاں نے شاید تیرے دماغ چ اتر جان او ایمان نہ دس جیڑا 60 سال عبادت کرے ایک زنا دی وجہ تو دی ساری عبادت ضائع ہو تے 10 جیڑا کرے تے اونوں حساب ہی نہیں میں کنیاں کھے مٹیاں کھادیاں نے او دا کی بنے گا کدی فکر کیتا ہے ویرو زنا بندے دے حیا دا خانہ خراب کر دیندا وے الحیاء من الایمان حیا ایمان دا حصہ وے جے حیا ویکھنا ہوے تے تینوں میں دکھاواں اے نبی موسیٰ علیہ السلام کہندے نے اللہ سونیا مینوں تے اجر دی لوڑ نہیں سی پر ہن روٹی ہے بھوک لگی ہے تینوں پتہ ویرا بھوک بندے نوں کی کرا دیندی ہے ویرا جی ویکھنا ہوے کوئی بھوکا مولوی بیٹھا ہوے اونوں پوچھ بھوک کی ہوندی ہے صحیح گل ہے پکی گل ہی اللہ معاف کرے مولوی 5 نمازاں کٹھیاں پڑھ لن گے 3 ٹائم دا کھانا ایک ٹائم کٹھا نہیں کھان گے میں ایک بندے نوں کہہ بیٹھا بھی تو نمازاں 3 کٹھیاں پڑھیاں کہتے روٹی میں تو 2 ٹائم نال ہی میرے کھادی آندا وہ اپنی جگہ تے اپنی جگہ تے ہن ٹھڈ دا بھی کھانا خراب کر لیے میرے ویرا ذرا سوچتے سہی حضرت آن میرے وال ذرا جملہ بڑا قیمتی ہے عرض کردہ پہ عزیزان من موسیٰ نبی چل پے اگے اگے بی بی تے پیچھے پیچھے موسیٰ نبی تے کتھے پہنچے جا پہنچے اس شہر دے اندر جتے شعیب نبی دی حویلی حضرت موسیٰ نبی جا رہے نے ایڈے حیا نہ چلے حضرت موسیٰ نبی جا رہے نے اگے جناب جی بی بی جا رہی ہے ہوا دا جونکا آیا ہو بچیو تیان میرے وال ہوا دا جونکا آیا ہو انج پنڈلی ننگی ہوگی موسیٰ نبی نے نظرہ نیویاں کر لیا ہو کہندا نہیں پہن تو پیچھے چلنی تے میں اگے چلاں گا اور سن لو کالجاں دے بوئے اگے کھلون والے ہو دکاناں تے کھلو کے اپنے بیلیاں کول کوئی چوڑیاں والی دکان تے کھلوندا ہے کوئی مہندی والی دکان تے کھلوندا وے کوئی کپڑے والی دکان تے کھلوندا ہے کوئی جناب والا ریڈی میڈ والی دکان تے کھلوندا ہے کوئی آرٹیفیشل سونے والی دکان تے کھلوندا ہے ایتھے جناب والا مال جی بیبیاں آن گیاں تے آن میرے والے ایتھے لڑکیاں آن گیاں کہوں جی لوکاں دے پویں جی عید والے دن ویکھیا کرو مہندی دی رات ویکھیا کر آ جناب جی چاند رات ویکھیا کر ادھروں تکاف اٹھدے نے ادھروں کی کردے بازار پہنچ جاندے نے اے مونڈ پارٹی میں کئی ویکھی تکاف تے بہندی ہے تے پھر جناب اگلے دن ویکھی دا ہے بلے بلے میں ایک بندے نوں کہیا اوے تو تکاف تو اٹھ کے سیدھا بازار گیا ہے تے کنیاں بیویاں ایمانداری نے 10 ویکھیاں آندا مولوی جی کوئی گنتی ہوے تے پتہ ہوے نا ویکھ انہاں دے حیا اعتکاف تے بندے نوں حیا سکھاندا ہے بولو بولو ہاتھ کھڑے کر کے اعتکاف بندے نوں جلسہ بندے نوں اج کیڑے منڈے ہاتھ کھڑے کر دے آندے ایسی موبائل چ سب کچھ ڈیلیٹ کراں گے کرو ہاتھ کھڑے پکی گل ہے نا عرض کرنا چاہ رہے ہیں عزیزان من پکا وعدہ اللہ قبول فرمائے یہ درس قرآن دا فائدہ تے ہونا چاہیے تو اپنے موبائل چ لوکاں دیاں بیٹیاں دے نمبر ڈیلیٹ کرے تصویراں ڈیلیٹ کرے آئی ڈی ڈیلیٹ کرے اور وال پیپر ڈیلیٹ کرے تو بازواں تے نام لکھ کے پھرنا ہے لوکاں دیاں بیٹیاں دے نام بازواں تے لکھدا ہے لوکاں دیاں بیٹیاں نو خون نہ لکھ کے توینا جی خط بھیجدا ہے لوکاں دیاں بیٹیاں نو آنا ہے جے تو میرے نال انج نہ کیتا میں چوہے مار گولیاں کھا لینیاں او چنگی ہوئے آکھے انتریا کھا لا کئی چوہے مار گولیاں کھادی جاندے نے کئی اللہ معاف کرے آ سن لو اگے تے چونکاں چوکاں چ کھلو کے ویندے سی ہن موبائل تے میسج آندا ہے جانو اوپر آ جائے او جناب چھت تے کھلوندی ہے او دوجی چھت تے آ جاندا ہے
اے تیری غیرت دا جنازہ ہی اپنیاں چھتاں دی رہتی کریا کر، اٹھ کے دیکھیا کر کتے بیٹی بیٹا میرا جناب اعلیٰ چھت تے جا کے کسی دی گھر دی عزت نہیں تکدا۔ اللہ دے نبی نے تے اتھوں تک منع فرمایا ہے جے کسی دے گھر تے دروازے تے کھلوتے ہو تے بندہ دروازے دے سراغ تھانی نہیں ویکھ سکدا، اندر جے کوئی تھی پین ویکھ لائے اے بندہ اکھ لا کے دروازے چ ویکھدا ہے۔ اللہ دے نبی فرماندے نے اندروں پتھر پھڑ کے بی بی او دی اکھ تے مار دے دا ڈیلا کر دے تے اسلام نے کوئی حد ہی نہیں لائی۔ ایتھے بوا لنگ کے آندے نے گھر والے ہگے نے وہ چنگے ہونے ایک تھاپا پھڑ لینے دے بھی بوا تو لنگ آیا ہونا دا گھر والے ہگے نے۔ اللہ دے نبی فرماندے نے 3 دفعہ دروازہ گڑکاؤ، کنی دفعہ 3 دفعہ بیل دباؤ، جے کوئی اندر ہے تے ٹھیک ہے، جواب نہ ہوئے تے واپس چلے جاؤ۔ ایتھے آندے نے یا تسی ہے نہیں یا میں ہے نہیں یا بوا ہے نہیں معاملہ کچھ اور۔ تے موسیٰ نبی کی کہندے نے پہن چولی چ وٹے پالا تے آن میرے والا پتر ادھر ویکھی تے آن چولی چ وٹے پالا راہوں پل جاواں وٹے مار دی مینوں راہ دس دیاں ہی میں پرائی عورت دی آواز سننا بھی پسند نہیں کردا۔ ہن ساڈے مسلمان اے موبائل دیں ذرا جنہ چکر بیٹری مکنی نہیں جان چھٹنی نہیں، ساری رات موبائل تے غیرت دے جنازے تے موسیٰ نبی کی کہندے پینے جھولی چ وٹے پالا راہوں پل جاواں وٹے مار دی مینوں راہ دس دیاں ہی میں پرائی عورت دی آواز سننا بھی پسند نہیں کردا۔ پر ساڈے مسلمان ویکھ لا جناب اعلیٰ جنہ چکر بیٹری مکنی نہیں جان ساری رات اے پیکج لا کے گلاں کردے نے، ساری رات لوکاں دیاں بہو بیٹیاں دیاں عزتاں نوں داغدار کردے۔ میں اپنے باپیاں اگے اپیل کراں گا، اپنے نوجوان دوستاں اگے اپیل کراں گا، راتاں نوں اٹھ کے ویکھیا کر کتے بیٹی موبائل سائلنٹ تے لا کے گفتگو تے نہیں کردی، کتے بچہ موبائل سائلنٹ تے لا کے گفتگو تے نہیں کردا، کدی اپنے معاملے دیکھیا کر۔ اللہ دے نبی فرماندے نے سن لو پیار نال غیر محرم بندہ میرے نبی دی سکی پین شیما آئی سی کہندی میں تاڈے نبی نال ملاقات کرنی ہے۔ میرے نبی دے صحابہ آندے نے ساڈا نبی غیر محرم بیبیاں نال نہیں ملاقات کردا تے ساڈے مسافر کردے نے السلام علیکم السلام علیکم۔ یہ میں ایک بندے نو کہا بھی تو جو ویاہ تے اسلام لینے پھر رہے یہ میری کزن ہے یہ میری کزن ہے یہ میری کزن ہے، میں نواں رشتہ نکل آیا بھی اگے اسلام آندا یہ پتریر ہے بھانجی ہے بھتیجی ہے۔ ہن جنوں پوچھو بھاویں کو پارک چ بھی بیٹھا ہوندا میری کزن، جے کو اکیڈمی چ پڑھے میری کزن۔ دعا کر اللہ ہدایت نصیب فرمائے۔ اے نبی نے دسیا ہے اللہ نے کہا ہے میں شریعت بناتی ہے، عرض کرنا چاہ رہا میں عورت ہمیشہ پیچھے چلے گی تے مرد بولو عورت پیچھے چلے گی تے مرد اچھی بولو مرد اگے چلے گا۔ تے ہن تسی ویکھ لو گڈیاں چ بیبیاں اگے، جے تسی جناب جی بازار ویکھو تے بیبیاں اگے، کسی بھی معاملے چ ویکھو اسلام نے کہا عورت پیچھے چلے تے مرد اگے چلے تاکہ مرد دی نظر نہ پوے۔ میرے ویرا معاملہ ہی الٹ ہو گیا وے، کتے پہنچے جا پہنچے اس شہر دے اندر جتے شعیب نبی دی حویلی، شعیب موسیٰ نو گھٹ کر ملیا جویں پرانے بیلی، مل ملا کے نبی اللہ دے پوچھدا شعیب ربانا اے شخصا تو کدھروں آیا کس طرف جانا؟ موسیٰ کہے میں پردیسی میرا دیش نہ کوئی، وچ پردیساں پھردیاں تاڈی زیارت ہوئی۔ اے گل سن کے نبی اللہ دے ہنجوں خوب بہائی، تمہیں دکھیا تے میں بھی دکھیا، آ دکھاں نو ونڈ لئیے، بکریاں چارن والا میرا لڑکا بھی نہ کائیں، لڑکی نال تیرا نکاح کرے ساں تو بکریاں آپ چرائیں۔ فجاءتہم احداہما تمشی علی استحیاء،
ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر یا ایھا الذین آمنوا ان اللہ وملائکتہ یصلون علی النبی میرے ویرا درود پڑھن دا پیدا نماز پڑھن دا پیدا تقریر دا پیدا حج دا پیدا زکات دا پیدا دین پڑھن دا پیدا اے دے اندر اے یہ کہ تیرے چ حیا بھی ہوئے ایمان بھی ہوئے پھر تیرا دین کسے کام دا پھر تیری نماز کسے کام دی پھر تیرا حج کسے کام دا پھر تیرا روزہ کسے کام دا میرے ویرا قرآن اے ہوئی کہندا ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون روزہ تینوں اکھاں دا حیا سکھاوے روزہ تینوں دل دا حیا سکھاوے روزہ تینوں کناں دا حیا سکھاوے نماز تینوں حیا سکھاوے قرآن تینوں حیا سکھاوے نبی تینوں حیا سکھاوے تو ٹروزر پا کے ویرا گندے ٹروزر پہن کے بغیر انڈر ویز تو اپنے گھراں چ پھرنا ہے ادھے ادھے کچھے پہن کے گھراں چ پھرنا ہے اپنے بازو نہ دی ننگے کر کے بنینا اتار کے گھر چ پھرنا ہے تیرے چ حیا نا دی چیز نہیں ٹروزر پہن کے ادھا کچھا پہن کے کوئی دوست دے گھر نہیں جاندا اے سی دے گھر نہیں جاندا ڈی سی دے گھر نہیں جاندا جیڑی غیرت تینوں کسے دے گھر نہیں جان دیندی اوہ غیرت اپنے گھر چ رکھیا کر تو گندا لباس پہن کے اپنے گھر چ پھرنا ہے تیری ماں دے جذبات مجروح ہون گے تیری بہن دے جذبات مجروح ہون گے تیری بہو دے جذبات مجروح ہون گے ایسا لباس نہ پہن جتنا تیرے اسلام دی توہین ہوئے ایسا لباس نہ پہن جڑا تو کسی دے گھر چ جا کے نہیں پا سکدا اس واسطے ایسا لباس نہیں پہننا جدے جسم دے اعضاء نظر آون ایسا دوستا الفاظ نہیں بولنا جدے چ بے حیائی دا ارتکاب ہوئے اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے 14 مارچ دا جمعہ کی نا ہے اشتہار دیتے لکھیا جتے ہوئے 14 مارچ نو میں جمعہ پڑھونا اگلا موضوع ہوتے فکر آخرت سارے ساتھی ہوتے ضرور پہنچن مرکز ام القرا جامعہ مسجد نواب الحدیث کمشنر روڈ انہوں نے ایک کنال جگہ لئی ہے اور بہت بڑا مرکز بنا دیتا ہے حافظ عبد اللہ ظہیر صاحب لاما صاحب دے بھائی نے انہوں دی محبت دے نال بھائی طاہر صدیقی میرے کو جمعہ لے آئے تو میں جمعہ انج باہر نہیں دیندا میرے اور بھی دوست ناراض ہوئے نے عظمت صحابہ والے بھی سانو جمعہ نہیں دیتا بھائیو میں صرف علامہ ظہیر رحمت اللہ علیہ انہوں دی محبت دے نال میرے بھائیو جمعہ انہوں دیتا ہے کہ مرکز واسطے انہیں جگہ لئیے تے او دے افتتاح تے انہاں دی جمعے دا انتظام کیتا ہے تو سارے ساتھی ہوتے پہنچو گے نا انشاءاللہ عابد اللہ ظہیر صاحب بھی اتھے جمعہ پڑھن گے علامہ صاحب دے بھائی نے انشاءاللہ کمشنر روڈ تسی جان دے نزد فیصل ٹاؤن گجرا والا جڑا نواں نہیں سیالکوٹ نوں جاندا راہ نواں ڈبل روڈ بنیا فتومن روڈ دے لاگوں اتھوں تسی یہ جا کے کسی نوں پوچھ لیا جے تمام ساتھی ہوتے پہنچن انشاءاللہ 12:15 بجے ہوتے جمعہ شروع ہو جائے گا سارے ساتھی ہوتے پہنچن اللہ پاک صاحب دانا قبول فرمائے ایک اور 9 مارچ بروز اتوار بعد نماز مغرب جامع مسجد ابراہیم رانا کلونی